جیلانی دنیا دیوانی اودے نام دی سونی میموں تے صرف او بولے جڑے میرے محبوب دے دیوانے بیٹھنا تو اٹھا کے لہرا کے سینے دا زور لا کے بولیے سبحان اللہ جیلانی دنیا دیوانی اودے نام دی سونی میم اوتے دوستو دنیا کیوں دیوانی میرے محبوب دی کیونکہ کل خلقت دی تخلیق وچوں ہے افضل ذات نبی دی ادھر ڈیلے بتا دے جی کون کل خلقت دی تخلیق وچوں ہے افضل ذات نبی دی کل خلقت دی تخلیق وچوں ہے افضل ذات نبی دی تو عالم نو جو حسن ملا اے حسن زکات نبی دی قائم پور والوں محبوب کے دیوانوں کوئی آنکھے پھول گلاب دے سونے میں نہیں منیندہ کوئی آنکھے فلک دا چن سونا میں نہیں منیندہ کوئی آنکھے یوسف سونا لیکن میرا عقیدہ میرا ایمان میری محبت تو عالم نو جو حسن ملا ہے حسن زکات نبی دی اور دے کونوں صاف بیان کرے قرآن صفات نبی دی جیلانی میرے رب اکبر نیو پڑی عرش نات نبی حضور دی نات سنن والا بولے سبحان اللہ